منا دیوے، کوئی یار منا دیوے، بلاونا چھوڑ گیا اے، تے دل ساڈا توڑ گیا اے۔ کوئی ڈھولا ملا دیوے، او کوئی سوہنا ملا دیوے، بلاونا چھوڑ گیا اے، او دل ساڈا توڑ گیا اے۔ یار ملا دیوے، بلاونا چھوڑ گیا اے، تے دل ساڈا توڑ گیا اے۔ کوئی سوہنا ملا دیوے، او کوئی یار ملا دیوے، تے دل ساڈا توڑ گیا اے، بلاونا چھوڑ گیا اے۔ آ چوہدری سلیم سیانا کیہڑے کماں لگا کھڑا، گانا گائی جاندا، واہ بھئی واہ۔ ہور چوہدری صاحب؟ او ٹھیک ٹھاک۔ ہور لاچی؟ توں وی ٹھیک رہنا ایں؟ میں تاں ٹھیک ٹھاک، تیرے اگوں تکڑا بیٹھا ویہندا پیا، انھا تاں کوئی نہیں اے، اکھیں تے تیریاں ایڈیاں ایڈیاں نیں، باندر باندر جیڈیاں۔ کی شے انھا ہوواں؟ انھا ایں؟ ہاں۔ ٹر کے گھروں کیویں مڑ آ گیا، خبیث دے بچیا؟ او میں راہ دا پتہ۔ راہ دا پتہ اے۔ ہن گل ایہہ اے، ہاں۔ بکواس انہاں دی بند کر۔ جیہڑا میں تینوں کم آکھیا ہا، ہاں۔ او کیتا ای یا کوئی نہیں؟ تینوں میں آکھیا چبل زمانے دی آ بھئی میں زندگی چ نا یار بھیٹو کوئی نہیں ویکھیا، مینوں بھیٹو وکھاویں نا تاں تاں گل بندی اے لاچی۔ چوہدری صاحب، اس گل توں تاں پریشان میں آپ ہاں۔ اللہ جانے بھیٹو ہوندا کیہڑی شے اے، آ تاں مینوں آپ نوں نہیں پتہ۔ اچھا، مینوں توں ہک ایہہ گل دس، تینوں جو نہیں پتہ ہا، تے مینوں تینوں 6 مہینے ہو گئے نیں تیرے مگر اور رلدے پئے دے، چبل زمانے دی آ، تے توں مینوں اودوں آکھیں چا بھئی مینوں بھئی چوہدری صاحب نہیں پتہ، تے میں آودا کوئی ہور بندوبست کر لواں، تے میں تاں پریشان بڑا تیرے تے۔ میں کراچی ایندے مگر گیا، کوئی نہیں لبھا۔ کراچی گیا ایں، اوتھے کراچی دا کرایہ پتہ ای، منہ ویکھے ای آودا کیویں۔ آ بوٹ وی اتھوں لیاندے نیں۔ بوٹ لیاندے نیں، تینوں میرے کماں دا کوئی نہیں، تینوں آودے فیشن دا پتہ اے۔ ہن میں جاواں اوندا بھیٹو دا پتہ کرن۔ ایہہ کم کر۔ ہاں۔ پنڈ پھر پنڈ۔ اچھا۔ کسے سیانے بندے کول جا تے اونوں آکھ بھئی سانوں بھیٹو لبھ کے دیو۔ ٹھیک ہو گیا۔ بھیٹو لبھ کے دیو۔ ہاں، مڑ 6 مہینے نہ لاویں چا، کل تیکر مینوں جواب چاہیدا گل دا، نہیں تاں میں تیرے گھر تیکر آ کے تینوں مارنا ای۔ ٹھیک۔ بھائی جان، بھیٹو ہوندا کی؟ ہاں، بھیٹو ہوندا کی؟ ڈھیر بھیٹو دا بھیٹو۔ جو۔ ہاں جی۔ چنگا کیتا اے جیہڑا میرے نال آ گئی ایں، پچھاں تاں توں اروڑیاں چگنی ایں، اروڑیاں۔ نہیں وے، میں ای بن ٹھن کے رہندی اے۔ نہیں، ایہہ غلط سوچ اے۔ جوڑا میں لیان دتا جیہڑا اج پا کے توں میرے نال جا رہی ایں۔ چل چلیے۔ چل مڑ۔ چل۔ میں رجو ایں؟ ہاں۔ کیا ای رجو ایں، باجا۔ بس رک۔ ہاں۔ رجو، ایتھے بہہ جا۔ بہہ گئی۔ میں تیرے نال اینی محبت کرنا جویں دریا دا پانی پیا وہندا۔ ایویں توں میرے نال اینا پیار کرنا ایں تے میں تیرے نال اینا کرنی اے جویں سمندر وچ لہراں ہوندیاں نیں، ہیٹھاں اتاں، ہیٹھاں اتاں، انج میں تیرے نال پیار کرنی اے بہت۔ رجو، تیرے نال اینی محبت کیتی اے، چنگا ہویا جیہڑا توں حاصل ہو گئی ایں۔ او میں تینوں دساں کیویں ہوئی ایں۔ میں مسیتاں ملی رکھیاں، درباراں تے گیا، ڈیوے بالے، جھکیا، سلام پھیرے، بابا فرید نوں میں لکھ روپیہ دتا، او مڑ توں حاصل ہوئی ایں کرماں والیا۔ ارے توں جو مینوں اینا پیار کیتا اے، ہاں جی، ہاں جی۔ تے مینوں لگدا اے توں کلا، تیری زندگی چ ہور کوئی وی نہیں ہیگا۔ آ خبیث دی بچیا، میری ماں وی آئی ماں۔ خبیث دی بچی کیوں سدے؟ خبیث دی بچی تاں سدیا، توں میری ماں نوں ماری کھڑے۔ اپنا رجو۔ میں کہیا ہک انسان ہوندا اے نا، او پیار تاں کردا اے اینا کسے نوں کہ اوندے کول جدوں پیار کرن واسطے کوئی وجہ ہی نہ ہووے۔ اچھا۔ تے مینوں لگا شاید تیرے کول وجہ ہی نہیں ہیگی، میں ہی ہیگی آں۔ ہن چلو امی ہیگی، اوندی تے خیر اے، او تاں ماں ہیگی نا۔ تے کوئی ہور آیا نا تیری زندگی اچ، تے تیرے میں ٹوٹے ٹوٹے کر دینے نیں اسے منجی دے اُتے۔ جیہڑا پچھلا سائیں آ تیرا، او تیری زندگی وچ آ۔ ایہہ تے شکر کر، تینوں میں حاصل بڑا اوکھا کیتا اے۔ ہن تینوں میں آودی ماں نال ملائنا رجو۔ تے اماں نوں میں آہنا تیری نونہہ آ گئی اے۔ پتہ ساڈے رجو اے، واقعی رجو۔ نہ جانے میرا پتر محسن پتہ نہیں کدے گیا، دھمی نال گیا ہویا۔ تے ہٹ کے آیا وی نہیں اے۔ البت نہیں آپے آ جاسی۔ اللہ خیر کرے۔ السلام علیکم اماں۔ وعلیکم السلام۔ تیرا آ گیا محسن ٹڈا۔ اچھا، کدے گیا ہویا اے؟ اماں، تینوں ہک گل دساں، اج بڑا خوشی دا دن ہے۔ کی کر رہیا ہیں؟ میں؟ میں تینوں دسینا۔ اماں توں نونہہ توں ترسنی ہئی ہے نا۔ ہاں۔ بھئی نونہہ گھر ہی لیا، اماں شریک دیندے ہی نہ آ۔ اماں، میں تیری نونہہ لیاندی ای۔ ایویں نہ توں میرے کوں پچھیا، نہ توں مینوں دسیا، توں کچھ چوں نکل آئی نونہہ میری۔ اے اماں، توں کملی ہوئی کھڑی، کدی کچھ چوں وی نونہواں نکلدیاں؟ میں کڈھ کے لیاندی، کڈھ کے۔ توں آہندا پیا ہے میں کڈھ کے لے آیا، تے جے اوندے مگروں آ گئے تے ایتھے کی ہوسی؟ اگلے ایتھے بدھے کھڑے ہوسن۔ اوئے اماں، کاہے اوندے مگر آنا ہے؟ سارے تاں اوندے مرے ہوئے نے۔ ہک اوندا سائیں آ، او وی کملا جیہا ہے۔ میں کڈھ کے لیاندی، کاہے مگر آنا ہے؟ بھل بھل گیا ہونا ہے، مینٹل جیہا۔ او مینوں نونہہ وکھا تاں سہی تے ملا تاں سہی بھئی او کیہو جئی ہے جیہڑی لے آیا۔ اوئے اماں، پھل کلی ورگی ہے۔ آ جا، آ جا، آ جا اماں، آ جا۔ واہ بھئی اماں واہ۔ آ جا اماں، بڑی سوہنی ہے تیری نونہہ۔ آ تیری نونہہ ہے اماں۔ سبحان اللہ، جیڈی سوہنی آہندی ایسوں، اللہ کولوں منگدی ایسوں، اس توں زیادہ ہی سوہنی اللہ دتی۔ میرے حسن دی تعریف پئی کردی مائی۔ میرا پتر، توں تاں گھنڈ سٹ لیا، اٹھ کے میرے گل تاں لگ گو۔ امی، میں آکھیا پتہ نہیں تہانوں میں پسند آساں یا نہیں۔ ہاں، پسند ہی پسند ہے، اٹھی میرے گل تاں لگ۔ دوپٹہ چھڈو میرا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ زندگی ہووے، سوہنی ہے میری نونہہ۔ ہیں؟ اماں جو کھلوتی تے توں کیوں ویکھی جانا مینوں؟ اماں کیہڑی نیانی ہے، اماں ہی سیانی ہے۔ تے تھوڑا پراں ہو کے کھلو۔ اچھا۔ ماواں کول ای نہیں کریندا ہوندا۔ ٹھیک ہو گیا رجو۔ توں چوچلے پیا کریں نا، تینوں شرم نہیں آندا پیا کہ ماں میری کول کھلوتی ہوئی۔ تے اگاں وگیا جا تے کو دودھ پتی لایا جا کے تینوں بنا کے تے میں اندر ویکھ لاں۔ میں منہ دے اُتے رکھ کے ٹھوکنی۔ کی اے تھپے ماردی امی ہے؟ میں تے لعنتی ہے۔ تے میں کیتا کی ہے؟ میں تیرے کول ہن 1 منٹ نہیں رہنا۔ اوئے، توں میری زندگی خراب کر دتی۔ او کیویں ہو گئی تیری زندگی خراب ہو؟ کنے سالاں دی دھی ہو گئی؟ 2-3 سالاں دی ہو گئی۔ توں مینوں بھکھیا مار دتا، نہ مینوں کپڑا چاہیدا لبھدا ہے۔ میں لوکاں دے منگ کے کوئی دوپٹہ ہور، قمیض ہور، سلوار ہور، کی میرا کی سٹائل بنایا ہے توں؟ کیویں مراندی پئی آں؟ تمیز کر۔ بڑی تیری ماں دا چاون والا آہندی ہے کہ میری نونہہ آئی تے آ فلان تے ڈھینگا۔ ہن میرا کی تسی کیتا ہیگا؟ میں کی کراں، کدے جاواں، کیہڑے پاسے جاواں؟ میں تیرے کول 1 منٹ نہیں رہنا، میں دھی لے کے وگ جاونی بس۔ ایتھے مرنا توں۔ نہیں میں جاون دیندا تینوں۔ کیہڑے تیرے پیکے ہن؟ کیہڑے پیکے تیرے؟ مرے والے سارے، میں کدے تے منہ کر ہی جاساں۔ منہ کدے ہی نہ کرنا، میں گھسون مرساں۔ میں تیرے کول ہن 1 منٹ نہیں رہنا۔ جے مینوں رکھنا ای تے مینوں خرچہ پورا چاہیدا، مینوں شامی تے ہر شے چاہیدی۔ جے نہ ہوئی تے مڑ آپاں تیرے کول 1 منٹ نہیں رہنا۔ جو مرضی کر لا، آپاں تیرے کول 1 منٹ نہیں رہنا، میں دھی لے کے وگ جاونی بس۔ ارے جو خدا دا واسطہ ای، جاویں نہ، میں مر جاساں۔ اتے چل چلھے تے کوئی سکیم لانے آں۔ جو کیہڑیاں ہن توں سکیماں لاؤں ایں؟ ساری زندگی سکیماں لا لا کے، 2 سالاں دیاں سکیماں لا لا کے تے توں میرا آہ حالات چا کیتا۔ ہن توں میرے نال کی سکیماں لاؤں ایں بہہ کے؟ پہلے تاں رجو مٹھی کوڑی نہ آئی ہے، ہن کوڑی اکے واری بتاؤ ریت ہو گئی ہے تے گوبھی ریت۔ توں بڑا سوہنا ہو گیا، توں وی تاں اوویں ہی ہو گیا۔ رجو۔ دس ہن کی آہنا، جلدی کر۔ رجو، اک میں گل تینوں کراں، کاوڑ تاں نہیں منینی؟ کر۔ خدا دا واسطہ ہے، کوئی توں ہی جگاڑ لا لا، میرے کول نہیں لگدا پیا۔ ہن توں چاہندا کی ہے، مینوں توں دس۔ رجو، خدا دا واسطہ ہے، جیویں جاننی نا، پیسیاں دا جگاڑ لا لا، فیر کر لیساں آپاں۔ ہن میں عورت ذات ہیگی آں، میں کی جگاڑ لاواں؟ جے اگر میں تیرے نال گل کرنی ہے، جے توں غصہ نہ کرے تے۔ بھاویں سو کر، جگاڑ لا۔ میں نا آدے پہلے بندے والے حسن والے فون کرنی آں تے اونوں آکھدی آں بھئی مینوں خرچہ دے جا، جے توں غصہ نہ کرے تے۔ عورت ذات ہے، گل تیندی ٹھیک ہے، پر پچھاں ایندا سائیں آ، کوئی نہیں، جٹ دا جٹ بے غیرت بن جانا، مطلب ہی کڈھنا۔ رجو۔ ہاں جی۔ مینوں گل منظور ہے، تے منٹ مار، اونوں جیویں سدانا ہے، جیویں پیسے لیانے نے، منٹ مار تے پیسے لاؤ تے خرچہ بنا۔ مینوں موبائل دے، جلدی کر، میں اوندے لے کال کرنی آ، پتہ کرنی آ جے اس بھورے کول وی ہوئے تاں۔ اللہ کرے تے ہوسن ای۔ ایڈا تاں بھکھا کوئی نہیں ہیگا ایہہ کنجر۔ ہاں، نواں نمبر اے، سناں تاں سہی کیہڑا اے۔ ہیلو؟ ہاں؟ ایہہ تاں جیویں رجو اے۔ ہیلو، ہاں حسنین، ہاں میں رجو ای ہاں۔ ہیلو، تے ہن یاد کیویں کیتا ای؟ ادھر تے توں مینوں چھڈ کے ای وگ گئی ایں۔ ہیلو، ہاں، مینوں تیری یاد آئی ہیگی، یاد دی گل نہیں ہیگی، میں تینوں چھڈ کے گئی ہاں نا، تے کوئی وجہ ہوندی بندے دی۔ تے دوئی گل ایہہ ہیگی بھئی میں ایتھے بہت ای دکھی ہیگی ہاں، میرا بندہ میرے تے بہت ظلم کردا اے، تے میں تیرے کول آنا چاہنی ہاں، میرے لئی 10-12 ہزار کرایہ گھل۔ اچھا، ہن توں دکھی ایں، جیلے میں سکھی ہویا توں مینوں ای دکھی چا کیتا، اتوں پئی آہنی 10,000 روپیہ گھل۔ او سئیں آہندے رناں بہوں چلاک ہوندیاں، میں کدوں 10,000 گھلاں؟ ہیلو حسنین، 2 منٹ ہولڈ کر۔ محسن، میں تیرے نال گل کراں؟ دو کر دو۔ آپاں نا اوہنوں آپاں ٹھگنا ای اے، آپاں کیہڑا اوہندے نال پیگھاں پانیاں نیں۔ بالکل۔ دوئی گل اے، کدی تاں اوہ میرا سائیں ہیگا ای نا۔ تے باقی دوئی گل اے، ہن تاں میرا سائیں توں ای ایں نا۔ بالکل۔ تے تیرے توں علاوہ تینوں پتہ اے، جدوں دی آپاں دی شادی ہوئی ہوئی آئی، تے میں اج تیکر کسے لو اکھ چا کے ای نہیں ویکھیا۔ نہیں ویکھیا۔ ایویں گل اے نا؟ ایویں گل۔ تے ہن دوئی گل اے، توں دس ہن اوہنوں آپاں ایتھے سدائیے یا اوہنوں آکھیے بھئی ساڈا کرایہ گھل؟ کرایہ کرویا رہن دے، توں ایتھے سد لا اوہنوں۔ کوئی نہیں، جٹ دا جٹ بے غیرت بن جاساں۔ لکھ دی لعنت۔ میں کیہڑا اوہندے نال جپھیاں پانیاں نیں، جیہڑا توں بے غیرت بن جانا، خبیث دا بچہ۔ چل ٹھیک اے، منہ بند کر۔ ہیلو۔ او مینوں ہن دس، او اگے کدے مصروف رہی ایں تے توں کی چاہنی ایں، مینوں دس۔ ہیلو۔ او میں کدے نہیں مصروف ہیگی اے، میں نا کاکی روئی جاندی اے، اوہنوں پھدی کھڑی اے۔ تے دوئی گل ایہہ، میں تہانوں ایہہ آکھنا چاہندی ہیگی کہ تسی ایتھے آوو، آپاں دے ہتھاں چ ہتھ ہوون تے آپاں ایتھوں جاندے پئے تے آہ گندا کتا خبیث جیہڑا ہیگا، کالے منہ والا کھولی، جیہڑا میرے مگر پیا ہویا اے، ایہہ کھولی نوں میں چھڈ کے تے تیرے نال لگی چلاں گھرے۔ ہتھاں چ ہتھ پا کے۔ او بسم اللہ، میں ہنے آیا۔ او ہن اک گل اے، میں حالات میری انج، اگلے آکھسن بوتلاں چگن والا کوئی لتر ای نہ مارے، میں کپڑے وٹا کے چمک کے تے میں ہنے آیا میری یار۔ I love you. I love you too. او لکھ لعنت خبیث بچے، I love you to اوہنوں آہندے پئے آ۔ لعنتیا، اوہنوں پٹایا ہیگا، ہن اوہ 50,000 دے چکراں چ ہیگا، 50,000 لے کے آندا پیا۔ ایویں نہ دوڑ پٹ، ایڈا میں بے غیرت کوئی نہ، سوجے بنا دتا ای۔ ہن تے بن ای گیا اے۔ چل ہن گل کرن دے، چپ کر۔ چل ٹھیک اے مڑا، توں کپڑے کپڑے پا کے تے جلدی جلدی آ جا مڑا۔ تیرے سر چ رنڈ چگا، میں ہنے آیا، کال تیری جناب کٹی گئی تے میں چمک کے۔ ہک گل میری ہے، یا میں آواں نا، گھر والا تیرا ہیرا ہووے، ہیرا اے۔ اوئے حسنینیا، کال کٹ، تیری عزت واپس آ گئی اے، لعنتیا ٹر گیا۔ محسن، ہن ہو گیا کال کٹ، تے جیہڑا دادے وریام والا سوٹا پیا نا وڈا، اوہ چا کے تیار کر کے رکھ، اوہ بڑا تیار شیار ہو کے آندا پیا۔ تے آپاں اوہنوں پیسے لٹنے ای ہیگے نیں نا، اوہدے کول پیسے لے کے تے آپاں اوہنوں بھجا کڈھساں۔ بھجانا بھجونا نہیں، اوہنوں پیار نال گھلساں پیسے لے کے، اوہنوں آکھساں، کاکا، تتر ہو۔ ایہہ کیویں بھجاسیں؟ بھجا لیساں میں، اگلی گل سمجھ۔ اگلا جان اگوں مینوں کہندے کرسی، توں تاں بندہ ہو کے چھٹ جانا۔ آیو۔ چلو۔ تے رجو منہ پٹنی۔ ادین چا۔ ہور باجیا۔ تھیواں۔ روک بھرا، روک۔ او پرانے، خیر تائی، کی اے؟ کدھر جاؤں میں؟ او باؤ جاؤ تاں میں ایتھے کوئی محسن ناں دا بندہ اے، کوئی اوہندے گھر دا تینوں پتہ اے بھراوا؟ او بھراوا، کیہڑا محسن اے؟ یار محسن او جا اس نے آ پاروں سوانی کڈھی ہوئی اے، او آ میرے گھر آئی پہلوں۔ تے او ٹڈا ٹڈا نوں سدے ہن۔ او پہلوں میرے گھر آئی تے اسے مینوں فون کر کے سدوایا ایتھے۔ ایہناں توں وڈا کیہڑا بھیٹو وے؟ اینوں لے جانا اودے، ہاں، ٹڈے لے۔ تے اودوں انہاں دوواں پارٹیاں لایا ساں، سلیم سیانے لے آدے، چوہدری لے۔ تے موڑ انہاں دوواں پارٹیاں نوں کٹاساں وی، تے نال انہاں دی ہڈیاں بھناساں، تے نال آکھساں بھیٹو آئے کھڑے۔ بھراوا، چل آ گیا، چلیے ہن آپاں، چلیے۔ تینوں انہاں دے گھر دا پتہ اے؟ تے ہور کی، میں باجیا مڑ چلیے یار۔ اے سائیکل اتھے ہی کھڑا۔ نہیں، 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 سوانی توں بغیر میں کدی نہیں کسے نوں بوایا گا، چھڈ دے۔ نہیں، نہیں۔ او نہیں یار۔ چلو۔ باجیا۔ اوئے آ جا، آ جا، ذلیل دے وچ مک مسا۔ تمیز دی تیرے یار کائنی بندے نے، اگاں ٹر۔ تے پیندی، میں چھڈ کے آ گئی تے ہتھاں چ ہتھ پا کے آ گئی۔ او صحیح آہندے لنگور دے منہ چ انگور۔ ایہہ کی مسئلہ؟ آ چھڈ لعنتی میرا ہتھ۔ ایویں پھڑ کے بیٹھا رہنا۔ میرا سائیں آیا کھلوتا۔ السلام علیکم۔ بھائی جان، کی حال ہے؟ کی حال ہے؟ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک، توں سنا۔ بہن پر ناکسو میں بھی، بہہ جا کے۔ بہہ جا کے۔ بہہ جا، بہہ جا۔ کی واہ وجی ہوئی ہے؟ بہہ جا۔ ہور سناؤ، طبیعت صحت؟ ٹھیک، تسی سناؤ۔ دعا۔ او بھرا محسن، سلیم سیاݨا نہیں؟ ہاں، جتھے میں نوکری لگا ہویا، انہاں دے گھرے پکی دعوت۔ چنگا کھانا کھونا، چلو تہاڈا جیہڑا خرچہ ہے، او وی بچ جاسی، آ جاؤ۔ رجو، لمبردار، رجو گل سن۔ ہاں۔ لمبردار بڑا چنگا ای۔ اچھا۔ اگلی واری وی او دعوت پکائی ہے۔ چلو خرچہ خرچہ بچ جاسی، اینوں اودے لے چلیے۔ لکھ دی لعنت ای، اوندے کولوں ٹھگنا ہو تے اونوں پتہ ہی نہیں لگن دینا۔ تے ہن لوکاں لو پنن جاونے، لکھ لعنت ای ٹورا۔ او رجو، کھا لوی آپاں وی۔ یار پتہ ہی کی ہے، دعوت نوں چھڈو، میں رجا پجیا ہویا، ٹھیک ہے نا؟ تساں جاونا، تسی وگ جاؤ، 10,000 روپیہ تسی نپو تے میری تے سواݨی دا ہتھ مینوں دے دیو۔ آ میری گل سن، اج دی رات راہ پو، سفر توں آیا، دھمی پیسے وی دے جاویں تے سواݨی نوں ہی لے۔ اور آپاں اج دعوت کھا لئی۔ کاڈھ لیا مڑ۔ پہلے میرے نال چلو۔ بچہ ضد کردا پیا یار۔ اک تاں موسم وی بڑا خراب ہویا کھڑوتا ہے، لگدا ہے بارش آؤ ہے۔ چلو اللہ دی رحمت ہے، آ جاوے تے کوئی گل نہیں۔ آپاں ہی چودھری بندے کیہڑے بھکھے پئے مرنے آں۔ او سلیم سیاݨیا۔ ہاں۔ تیرے واسطے خوشخبری لے آندی آئی میں۔ کیہدی؟ بھیٹو لبھ گئے۔ بھیٹو لبھ گئے نے؟ ہاں۔ کدے؟ اگے اک بھیٹو آ، ہن دو دو آئے نے۔ او کیویں؟ صبر کر، انہاں میں لئی آ۔ 3 سال ہو گئے کہ 2 کہ 3 سال ہو گئے تینوں بھیٹو لبھدیاں پیاں۔ ہاں۔ اج تینوں دو، ہک دے بجائے وی، دو دے بجائے وی ترے لبھ گئے نے۔ ترے دے وی چار لبھ جان گے، اگے تے ویکھی جا۔ لے آون والی گل کر۔ او بھیٹوا۔ لعنتی جے کھلوا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، دعوت آ گئی، آ جاؤ، آ جاؤ۔ السلام علیکم۔ کدی تمیز نال ہی آ گیا کر۔ او بھائی میرے، چودھری نہیں سلیم، اوندے لئی دعوت ہے، اسی دعوت کھاوݨ آئے۔ تے توں کدے جاواں بجھی ہوئی چھلی دے منہ والیا؟ میں وی تیرے بھنوائیے۔ چلو آ جا۔ میں لگدا اتھے منتاں لاون کھلوتے ہون بابے دیاں۔ ٹوریا، ٹوریا، خبیث دے بچیا، ٹوریا۔ بہہ جا، بہہ جا، بہہ جا، چپ کر، منہ بند رکھ۔ بڑا کتے تے چھٹیا ہوندا تیرا منہ 24 گھنٹے۔ اے آ چودھری ہے۔ بالکل۔ او بھجی ہوئی گٹک دے منہ والیا، توں میں دس، نہ کوئی منجی، نہ کوئی سرہانا، نہ کوئی کرسیاں۔ او گوبھی دے منہ والیا، توں میں دس، اے توں چودھری ہے؟ اے میری گل سن، منجی تے نہیں بیٹھا ہویا تے ہور توں کتھے بیٹھا ہویا؟ اٹ تے تینوں بوائی بیٹھے آ۔ اے چبل زمانے دے، توں آ منہ بند کر۔ اے جیڑھا کم توں آکھیا، او کیتا ہی کوئی نہ۔ استاد جی، اک وار چپ کرنا، اس طرح جگہ لائی میں وی لا لواں، ٹٹے لتر دے منہ والا، چپ کر جا۔ سلیم سیاݨیا۔ ہاں، ہاں۔ ہک، دو، تن۔ او کیویں ہک، دو، تن؟ اے مقصد کو دس۔ آ وی بھیٹو، آ وی بھیٹو۔ اوئے، اے کیویں بھیٹو بن گئے؟ کوئی بھیٹو دا مقصد تاں دس بھئی بھیٹو اے کیویں نے؟ اے تاں بندے نے خبیث دے بچے آ۔ آ تسی کتھے رہندے نے، دسیا؟ او یار، میں تینوں گل دساں۔ نہیں، نہیں، توں دس، تسی رہندے کتھے نے بھلا؟ میں بھائی جی پار دا آیا۔ توں پار رہنا ہے؟ ایندی پہلے سواݨی آئی، آؤ۔ اچھا۔ تے مڑ لیندی آئے، پہلے اوتھے کم کردا تے اس رس نسا کے لیندی اونا۔ ہائے ہائے، مینوں اک گل دسو۔ ہاں جی۔ میں اے تاں سنیا ہے بھئی سواݨیاں کول، بندیاں کول دو دو سواݨیاں ہوندیاں نے، تے میں پہلی واری سندا پیا بھئی سواݨی اک دو بندے لئی ودی ہے۔ او چبل زمانے دے، واقعی تیری حقیقت گل ہے۔ او چبل زمانے دی، اے بھیٹو ہو گئے نکے تے آپاں جیہڑے سداون والے آپاں ہو گئے وڈے۔ ہاں۔ ہاں۔ Oh, no, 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 no. ایسی اور ایک مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے لاچی ٹی وی 59 کو لائک کریں اور سبسکرائب کریں اور بیل آئیکن کی گھنٹی کو دبانا مت بھولیں کہ ہر ایک آنے والی ویڈیو ہماری آپ تک پہنچ سکے۔